وسيعلم الذين ظلموا أيهم القلبون خالد والد ساڑھی عظیم عبادت نو اپنے ایتھوں میں لنگڑے بی بی آدن سجاد انواق میری ماں پہ یادی سانو چادران دے وے میں بازار عبور کر کے چادران واپس کر دے سا بے غیرت دادا نہیں منظور بی بی آدن جے چادران نہیں دیندہ انواق ساڑھے ہاتھ کھولے اسی والا دا پردہ بڑا کے لنگ جائیے بے حیات نہیں منظور بی بی آدن سجاد اگر چادرہ بھی نہیں دیندہ ہاتھ بھی نہیں کھول دا انو آخ میری ماں پیا دیئے بازار دیاں بتیاں بجا میری کنڈ پیچھے اکبر دی مائے آدھے نہیں سجاد مانو آخ ایتھو لنگ کے آوے سجادہ دے نمہ اگر آجے تو نہ لگیے میرے پیو دا سجدہ نہیں بچدا آج نہ لگیے میرے دادے دی ولایت نہیں بچدی اما اے تو نہ لگیے میری دادی دے سند دے پرزے زندہ نہیں ہوندے ماتمیاں نادے علی پڑھ کے علی دی دی پہلا قدم بازار چ رکھیا اجے دوجا قدم نہیں رکھیا او دو آواز آیا پتھر مارو باغی آگین اللہ دی قسم پتھران دی برسات لائے پھئیے علی دیاں دیاں زخمی ہو گئیاں کیڑا شیعہ جڑا ماتم نہ کرے پیر عمران شاہ جی مکان دی چھت ایک عورت ہے جند دعا ہتھاں جو وزنی پتھر ہا ادنال دی عورت آدھی کنو مار نہیں بکواس کی تاس آدھی میں انو مار نہیں جندی عمر 4 سال ہے اللہ دی قسم ایسا پتھر ماریا پتھر سکینہ نو نہیں علی اصغر دی ماں دے سارے چلگا اصغر دی ماں بازار جھڑ پئیے علی دی دی اتنب کیا دیئے آ بھر جا ماتم کرنا ماتم کرنا ہو گئی ہے تواڈی تیاری ہو گئی ہے تواڈی تیاری میں وین پڑھا جن انتظار چ بیٹھے ہو 2% بھی میں بازار شام نہیں پڑھیا ایک باری ہاتھ ہون انج بدے ہوئے تے جے اتے اگ آپ ہوئے اتے ابڑ دا پانی آ جاوے کپڑیاں نو اگ لا کے علی دیاں دیاں تے سٹیاں نو یا سیدہ یا سیدہ 2% بھی میں شام دا بازار نہیں پڑھیا سارا مجمع جڑے بیٹھے ہو یا کھڑے ہو میں نے دسو کیا اجے تک میں پڑھے ہیں جو ایک ویلا او بھی آیا شام دے بازار علی دی دھی انج ٹوٹ بھرا دی سانگ ڈٹھی میری سین بھرا دی سانگ ڈٹھی بی بی آدن حسین حسین ویر او میرا کہیں کو کچھ نہ آکھنا ویر بی بی آدن میں پیادیاں اکھاں کھول حسین اکھاں کھولی انجڑی بہن شام دے بازار چ بہ کے بھرانال گل کیتی ہے پڑھا ہے تیاری ماتم دی بی بی آدیے اس نجس محال چ نہیں لگنا تیرے علم والے ویرے میں لنگ آئیاں بن چادر دے اس نجس محال چ نہیں لگنا